والصلاه والسلام على من لا نبي بعد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ خالق و مالک نے انسان نو اپنی عبادت لئی پیدا فرمایا ہے، سب نالوں بہترین عبادت نماز پڑھنا ہے، اور نماز دے اندر سجدے والا رکن سجدہ کرنا انسان دا مالک نو بڑا ہی پسند ہے۔ انسان جدو اپنا سر اپنے مالک دے دروازے تے رکھ دیندا ہے، انتہا دی عاجزی اور انکساری دا اظہار کردا ہے، پھر رب العالمین دے کولو جو بھی مانگدا جاندا ہے او دا رب اونوں عطا کردا جاندا ہے۔ آئیے ذرا غور کردے جانا، اج دے اس درس قرآن دے اندر سجدہ قرب الہی دا بہترین ذریعہ ہے، اس حوالے نال اللہ دے قرآن دے اندرو اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو نکلے فرامین دی روشنی دے اندر چند باتاں عرض کرنیا چاہنا۔ پہلی بات یہ سمجھ لو، سجدہ عبادت ہے اور اے حق صرف اللہ دے، رب تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز نہیں۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ حدیثات فرمایا سورج تے چاند وی اللہ دیاں نشانیاں دے اندروں نشانیاں نے، فرمایا لا تسجدو للشمس ولا للقمر، تسا سورج دے سامنے اپنے سر نو نہیں جھکانا، تسا چاند دے سامنے سجدہ نہیں کرنا، اللہ سجدہ کینو کرنا ہے؟ فرمایا بس جو للہ الذی
خالقہ اللہ اللہ سبحان عطا فرمائیے جنہیں تڑکن واسطے تانو دل عطا فرما دیتا ہے اے سارے عصا جنہیں عطا فرمائے نے سجدہ صرف اس ایک اللہ نو کرنا ہے ان کن تم ایاہ تعبدون اگر عبادت رب دی کرنا چاہتے ہو پھر عبادت سجدہ بھی عبادت ہے سجدہ اپنے اللہ نو کرنا ہے لو قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے الم تر ان اللہ یسجد لہ من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس اللہ فرماندے نے لوگ کیا تانوں نہیں پتا اس بات دا علم نہیں اللہ نو سجدہ کر دیے ہر چیز من فی السماوات و من فی الارض جو کچھ آسمان دے اندر ہے جو کچھ زمین دے اندر ہے یہ ساری چیزاں سجدہ کر دیا نے تے کنوں اللہ نو کر دیا نے اگے الگ الگ اللہ نے بیان فرمایا اللہ فرماندے نے والشمس والقمر سورج بھی اپنے اللہ نو سجدہ کردا ہے چاند بھی اپنے اللہ نو سجدہ کردا ہے پہاڑ بھی اپنے اللہ نو سجدہ کردے نے ستارے بھی اپنے اللہ نو سجدہ کردے نے درخت بھی اپنے اللہ نو سجدہ کردے نے چوپائے بھی اپنے اللہ نو سجدہ کردے نے کئی لوگ بھی ایسے نے جڑے اپنے اللہ نو سجدہ کردے نے لوگ قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وللہ یسجد من فی السماوات والارض طوعا وکرہا وظلالہم بالغدو والآصال فرمایا زمین و آسمان دے اندر اے جنیاں بھی چیزاں نے تے جدا جدا بھی سایہ ہے او ساریاں چیزاں تے اوناں دے سائے صبح ویلے تے شام ویلے اللہ نو سجدہ کر دینے ہر چیز اللہ نو سجدہ کر دیئے لو اے تے قرآن سنے نا صحیح البخاری دے اندر ہے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام آندے نے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے میں بھی پاک پیغمبر علیہ السلام دے قریب اینڈ سامنے نا سورہ غروب ہوندا نظر آ رہا ہے سورہ ڈوبدا ہویا نظر آ رہا ہے تے میرے آقا فرماندے نے اے میرے پیارے ابو ذر جی اللہ دے پیارے نبی جی آ فرماندے نے اتدری اینا تذہب ہاذہ اے میرے پیارے پروانے مینو یہ تے دس نہ کیا تینو پتا ہے سورہ غروب ہو کے کتھے ٹر جاندا ہے اے میرے آقا علیہ السلام دا یار آقا دا شگیرت کی آندا ہے آندا ہے اللہ و رسول عالم اللہ جاند ہے یا اللہ دا رسول جاند ہے محبوب سونے مینو تے علم کوئی نہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا آپ دی طرف طلوع ہو جائے گا تے میرے آقا فرماندے نے اوہی دن قیامت دا ہوئے گا اوہی دن آخرت دا ہوئے گا پھر مولتا مک جانیاں نے توبہ دیاں پھر مولتا ختم ہو جانیاں نے نیک اعمال دیاں
ہاں میرے بھائی میرے برادر ہر چیز اپنے اللہ نو سجدہ کر دیے سانو سمجھ لگے یا نہ لگے ہر چیز سجدہ کر دیے تے کنو رب نو ہون جے انسان سجدہ کرے گا اللہ کنا اجر عطا فرما دیں گے پہلا فائدہ سجدہ کرن دا اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے وسجد وقترب پھر کہہ دیو افطاری تسا ماشاءاللہ کر لئیے تے کہہ دو سبحان اللہ فرمایا وسجد وقترب سجدہ کر دے جاؤ اللہ دے قریب ہم دے جاؤ سجدہ کر دے جاؤ اللہ دے قریب ہوں دے جاؤ اے دے قرآن ہے نا نبی پاک علیہ السلام دے فرمان دے غور فرمانا آپ فرمان دے نے اقرب ما یکون العبد من ربی وہو ساجد بندہ اپنے اللہ دے سب تو قریب اودو ہوں دے جدو سجدہ کر دا سارا سجدے اندر رکھے ہے مالک دے سامنے ترلے بھی آ کر دے تے نبی پاک فرماندے نے رب نو اینا بندہ پسند ہے رب قرآن بنا کے اپنے نبی تے نازل کر رہے ہیں اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما کئی لوگ ایسے نے انہاں دیاں راتاں گزردیاں نے کدی قیام کر دیاں کدی سجدے کر دیاں سبحان اللہ فرمایا اقرب ما یکون العبد من ربی وہو ساجد لو دوسرا فائدہ سجدے دا نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے آپ فرماندے نے میرے اللہ نے مینو منع کیتا ہے میں رکوع دے اندر بھی قرآن نہ پڑھا تے سجدے اندر بھی رکوع تے سجدے اندر قرآن نہیں پڑھنا بلکہ نبی پاک دیاں دسیاں دعاواں پڑھنیاں نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے جدو رکوع اندر جاؤ نا اودو پڑھیا کرو سبحان ربی ال عظیم جدو سجدے اندر جانے فرمایا و اما سجود فاجتہد فی الدعاء نبی پاک علیہ السلام نے فرمایا سجدے اندر اللہ بندے دیا دعاواں نو قبول فرماندے نے کثرت دے نال دعاواں کریا کرو زیادہ تو زیادہ سجدے اندر رب دے سامنے دعا کریا کرو اللہ دعاواں نو قبول فرماندے نے لو تیسرا فائدہ سجدہ کرن دا اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا ارکعوا واسجدوا وعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون اے ایمان دا دعویٰ کرنے والو رکوع بھی کریا کرو سجدہ بھی کریا کرو اللہ دی عبادت بھی کریا کرو نیک کام بھی کریا کرو اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا کر دیں گے اسی کامیابی واسطے آمانو معافی کردا جائے گا سبحان اللہ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ نا اے قرآن دی تلاوت کردا ہے رمضان دے اندر ماشاءاللہ مسلمان کثرت دے نال قرآن دی تلاوت کردے نے تے دعا کری اللہ رمضان تو بعد وی پڑھن دی توفیق عطا فرما آمین قرآن پڑھدے ہاں سجدہ تلاوت آ جائے تے بندہ قرآن پڑھدے ہاں سجدہ تلاوت تے سجدہ کر لیندا ہے
نبی پاک فرماندے نے شیطان الگ ہو کے تے رون لگ پیندا ہے. شیطان روندا ہے تواڈے سجدے تلاوت دی وجہ تو, صحیح مسلم دی روایت ہے. تے شیطان کی آندا ہے, آندا ہے او میرے رب نو آدم بے سجود فسجد ولہ الجنہ. آندا ہے ابن آدم نو سجدے دا حکم ہویا ہے, انہیں سجدہ کر لیا ہے تے ایدے واسطے جنت وا میرا تو مینو اللہ نے حکم دیتا سجدے دا فابیتو فلنار, میں انکار کیتا تے میرے واسطے جہنم ہے. ہن جیڑا سجدہ کرد ہے نماز پڑھد ہے اودے واسطے جنت ہے, تے جیڑا سجدہ نہیں کرد او شیطان دے نال جہنم دا بالن بن جائے گا. اللہ نماز پڑھن دی توفیق عطا فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک اور پروانہ ہے حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں بڑیاں خدمتاں کردا ہے. رات نو نبی پاک علیہ السلام دے دروازے تے بیٹھا رہندا ہے. اللہ دے پاک نبی اٹھدے نے, کدی حضرت ربیعہ وضو کرواندے نے, کوئی بھی کام میں حضرت ربیعہ فوراً حاضر ہو جاندے نے. ایک رات دا ٹائم ہے, ادھی رات دا ٹائم ہے, میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے نے. اللہ دے پاک پیغمبر دا پروانہ اینج پانی لے کے اگے آ جاندا ہے. آ فرماندے نے ربیعہ آج کچھ مانگ لے میں رب کولوں لے دینا وا. حضرت ربیعہ کی آندے نے اللہ دی قسم دنیا دا مال نہیں منگیا, دنیا دیاں دولتاں دا سوال نہیں کیتا, اونٹ نہیں منگے, گاواں بکریاں نہیں منگیاں, بلکہ حضرت ربیعہ کی آندے نے اس آلو کا مرافقات کا فل جنہ. سبحان اللہ. اللہ دے نبی جی رب نو کہو جنت دے اندر مینو تہاڈا ساتھ عطا فرما دے وے. کیسی پاکیزہ سوچ ہے. اللہ دے نبی جی جنت دے اندر تہاڈا ساتھ مل جائے. آ فرماندے نے او غیر ذالک, ربیعہ کچھ ہور منگ لے. تے حضرت ربیعہ آندے ہون گے سونےو جے جنت دے اندر تہاڈا ساتھ مل جائے ہور مینو کی چاہیے. آندے نے سونے تہاڈا ساتھ ہی چاہیے. تے آ فرماندے نے فائنی علی نفسی کا بے کسرت سجود, میرے پروانے کسرت دے نال سجدے کریا کر, اللہ جنت دے اندر میرا ساتھ عطا کر دےوے گا. سبحان اللہ سبحان اللہ. ایک اور فرمان مصطفیٰ دا, آ فرماندے نے لیسا شیئن احب اللہ من قطرتین و اثرین. آقا علیہ السلام فرماندے نے اللہ نو دو قطرے بھی بڑے پسند نے, تے رب نو دو نشان بھی بڑے پسند نے. دو قطرے تے دو نشان. پہلا قطرہ فرمایا جیڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو رو پیندا ہے, جیڑا آنسو دا قطرہ نکلدا ہے اللہ نو بڑا ہی پسند ہے. ایک قطرے دی وجہ تو اللہ جہنم دی اگ نو حرام فرما دیں گے. دوسرا قطرہ علیہ وسلم فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلاً من اللہ
اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. صحابہ کرام سجدے کر دینے جیڑا نشان پہ جاندے اللہ او دا ذکر قرآن دے اندر پہ کر دینے. لو آخری گلہ سنو دے گل مکا دیواں قیامت دا دن ہوئے گا اج دنیا دے اندر سجدہ بندہ کردا رب نو ویکھیا نہیں رب دے سامنے سجدہ کردا ہے محشر دے میدان دے اندر اللہ اپنی پنڈلی تو کپڑا ہٹا دیں گے اپنی پنڈلی مبارک تو کپڑا ہٹان گے کس طرح جس طرح وہ شان دے لائے کے تے جدو اینج کپڑا ہٹایا جائے گا وَيَسْجُدُ لَهُ كُلُّ مُؤْمِنٍ وَمُؤْمِنَاتٍ. مومن مرد تے مومنہ عورتاں جنیاں وی نے سارے دے سارے اللہ ذل جلال دی پنڈلی نو ویکھ کے سجدے اندر پہ جان گے. بے نماز نو سجدہ نصیب نہیں ہونا ریاکار نو سجدہ نصیب نہیں ہونا تے شرک کرن والے نو بھی سجدہ نصیب ہونا. ایک بندہ نا نیکیاں بھی کیتیاں نے گناہ بھی ہو گئے نے تے جنم دے اندر ٹر گیا تے جدو اللہ چاہن گے جہنم دے اندروں کڈنا تے اللہ فرشتیاں نو حکم دین گے جاؤ فلاں فلاں نو جہنم دے اندروں کڈ لو سارا جسم انہاں دا سڑ جائے گا تے جیڑا سجدے دا نشان ہے جہنم دی اگ اونوں سڑ نہیں سکے گی. اے رب دے سامنے چکن دا فائدہ ہے رب مانتا جے ابو بکر مسجد دے اندر آنے والو سجدیاں دے نال رب مانتا جے ایک ویلا ایسا آن والا اینج محشر دا میدان لگا ہوئے گا رب دی عدالت ہوئے گی لوکی آدم علیہ السلام دے کول جان گے بابا جی آؤ ساڈی سفارش کرو انکار ہو جائے گا نوح نبی کول آؤ گے انکار ہو جائے گا ابراہیم علیہ السلام دے کول آؤ گے انکار ہو جائے گا موسیٰ علیہ السلام بھی انکار کر دیں گے عیسیٰ علیہ السلام کہیں گے ایویں چلتے پھر دے ہو پے کدی ادھر کدی ادھر میں تمہیں دسنا وا ایک شخصیت دے کول چلے جاؤ اج کم اونا ہی اونا آندے نے کتھے جائیے تے جناب عیسیٰ علیہ السلام کی آندے نے اصحابو الی محمد صلی اللہ علیہ وسلم جاؤ رب دے آخری نبی ول چلے جاؤ ساری انسانیت نبی علیہ السلام دے کول آن گے آن کے کی آندے نے انت رسول اللہ وخاتم الانبیاء تسی اللہ دے رسول ہو تے رب دے آخری نبی ہو آؤ ساڈے نال رب نو آکھو حساب و کتاب شروع ہو جائے گرمی بڑی ہے ایک میل دی مسافت ہے سورج آ چکا ہے زمین تانبے دی طرح تپ دیے پئی تے میرے آقا فرماندے نے فانطلقوا میں انہاں لوکاں دے نال ٹر پواں گا تے چلدیاں چلدیاں رب دے عرش دے تھلے آواں گا تے آن کے اللہ دے کولوں اجازت لواں گا اے کنال ویو دے باسیو ادا گھیرا تو آن والے ہو آ سننا نبی پاک علیہ السلام کی فرمان دے نے فائزا را آیا جاواں گا تے میرے آقا جی سجدیوں سار اٹھان گے ہجے بھی جی اسی مصطفیٰ دی تابعہ داری نہ کریے ساڈے نالوں وڈا بدنصیب کوئی نہیں. ساڈے نبی نے سانو دنیا دے اندر بھی نہیں بھلیا
معراج دے موقع تے وی عمر نو نہیں بلایا، معاشر دے میدان دے اندر وی ساڈا نبی سانو نہیں بھلے گا۔ او نبی جنوں رب نے سب نالو اوپرلا جنت دا مقام وسیلہ عطا فرمانا ہے، او نبی سجدے پیا میدان معاشر اندر کر رہے ہیں، رب فرمان گے سونے ہو سر تے اٹھاؤ نا، تے میرے آقا سر اٹھان گے، رب فرمان دے نے سونے ہو منگو کی منگ دے ہو، تے میرے آقا علیہ السلام فرمان گے یا رب امتی، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو جنت دے دے، ایک دفعہ نہیں دو دفعہ نہیں کئی دفعہ میرے آقا سجدہ کرن گے، پہلے سجدے تو بعد بغیر حساب تو جنہ جنت دے اندر جانا ہے میرے آقا انہاں نو لے جان گے، ایک سجدے دے نال اصحاب عراف نو جنت دے اندر لے جان گے، ایک سجدے دے نال جنہ دے دل دے اندر جوں دے برابر ایمان ہے انہاں نو جنت دے اندر لے جان گے، ایک سجدے دے نال جوں اے رائی دے دانے دے برابر ایمان ہے انہاں نو جنت دے اندر میرے آقا لے جان گے، پنجویں نمبر تے میرے آقا سجدہ کرن گے تے جنہ دے دل اندر اے دے نالوں وی گھٹ ایمان ہے اللہ دے نبی انہاں نو جنت دے اندر لے جان گے۔ امتیا جیڑا نبی ساڈے نال اتنا پیار کرتا ہے، اج اس نبی دی حدیث ہی نہیں پڑھتا، اج اس نبی دے طریقے نو نہیں اپناندا، اج اس نبی دی سنت تے عمل نہیں کرتا، کیڑے میرے آقا علیہ السلام نے او دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لے کی کر کے تے اج رب نو منانا ہوئے تے کی کرنا ہے، آج چند دن رہ گئے رمضان دے، اللہ جزائے خیر عطا فرمائے تواڈے واسطے درس دا انتظام، قیام اللیل دا انتظام، اللہ جڑے دین واسطے اینیاں محنت کر رہے نے کل قیامت دے دن مصطفیٰ دے ہاؤس تو انہاں نو جامع کوثر نصیب فرما۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو، گل مکان لگی ہے، میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگاراں، سونے کوٹ کے سینے لا لینا جدو سب نبیاں نے نہ کرنی، میرے پیر نے بس اوتے ہاں کرنی، کل نبیاں میرے آقا اپنا سردار بنا لینا، تین حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، لوکی چوک چوک اڈیاں ویکھن گے، لوکی چوک چوک اڈیاں ویکھن گے، اے شانہ والا کون آیا، لوکی چوک چوک اڈیاں ویکھن گے، اے شانہ والا کون آیا، جدو پیر میرے نے ہم دے چلنے بسم اللہ پڑھ کے اٹھا لینا، تین حشر تے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ اور او محشر دا میدان اوتھے کوثر دا ایک ہول ہو سی، اوتھے کوثر دا ایک ہول ہو سی، جتھے سوہنا جلوہ افروز ہو سی، جن جام کوثر دا پی لینا اونوں رب نے اپنا بنا لینا، دن حشر دے سن یاراں ڈیرا لا لینا،
سن امتیاں ڈیرا لا لینا او دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اللہ فرما دے نے یار ایو اللہ زینا آمن رکاؤ واسجدو وعبدو ربکم وفعلوا الخیر لعلکم تفلحون سجدہ کرو اللہ دنیا آخرت دیاں عزتاں بھی دیں گے اللہ نیکیاں بھی دیں گے اللہ جنت دے اندر درجات بلند فرمان گے اور جنت دے اندر پاک پیغمبر علیہ السلام دا اللہ ساتھ بھی عطا فرما دیں گے اللہ کثرت دے نال سانو اپنے سامنے جھکن دی سجدے کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین